اس ٹائم دریائے راوی بالکل تھوڑا پانی وہندا پیا ہے۔ ایہہ دریائے راوی دے پانی دے درمیان وچ میں بیٹھا، میرے اگلے پاسے پانی وہندا پیا ہے، پچھلے پاسے وی پانی وہندا پیا ہے۔ تے ایدھر جا کھاں۔ اوہ تھلے نا نظر آ رہے سن نا۔ اوہ کلا پھٹن نال جیہڑا اگے نا یار جا۔ جیہڑے پاسے میں کھڑا ہاں، ایتھے دریا راوی دا دوسرا کنارہ ہے تے 15 فٹ پرلا کنارہ ہے۔ ایہہ اللہ دی ذات پاک دے قدرت دے رنگ۔ ہاں جی۔ آئے کی؟ اللہ کی شے؟ آئے نہیں تھا۔ ہاں، وکھا بھائی، وکھا۔ لے بھائی، ویر میرے نوں ملی مچھی آ گئی، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نصیب کرے، پا دے تھوڑے۔ میرے ویر دوبارہ لر لا رہے نیں پانی دے وچ، بھائی ہوری رسا لے کے پرلے پاسے جا رہے نیں۔ تے اک ویر میرا جیہڑا نا پچھوں لر نوں کھلار رہیا، اکو جی۔ تسی سولر پلیٹ دیکھ رہے نیں، ٹیوب ویل the پانی ماشاءاللہ کافی سارا۔ تے زمیندار بھرا جیہڑے نیں پانی لائی کھڑے نیں کنکاں نوں تے آپدے مٹراں دی فصلاں نوں۔ جی السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد ظہر فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی اج میں دریا راوی تہانوں دکھا رہیا ہاں، موجودہ صورتحال 31 اگست 2025 چ دریا راوی دے سیلابی ریلا بڑا پانی آیا ہا، ساڈے ارد گرد دے پنڈاں نوں زیر آب کر گیا، فصلاں تباہ کر گیا، گھر برباد ہو گئے، لوک نقل مکانی کر گئے، کافی سارا کساناں دا فصلاں دا وی نقصان ہویا۔ اگلیاں فصلاں لوکاں نے گڈیاں، اوہناں دے ریٹ کوئی نہیں لبھدے پئے۔ حکومت پنجاب سستی ہر شے کر دتی، کسان ویر دے پلے ککھ وی نہیں رہیا۔ اسی موجودہ صورتحال میں تہانوں دکھا رہیا ہاں۔ اس ٹائم دریا راوی بالکل تھوڑا پانی وہندا پیا ہے۔ ایہہ دریا راوی دے پانی دے درمیان وچ میں بیٹھا، میرے اگلے پاسے پانی وہندا پیا ہے، پچھلے پاسے وی پانی وہندا پیا ہے۔ تے اک بریتی ہے، محمد ایان آکھیا ہے بھئی ابو اس بریتی تے جا۔ او اتھے انڈے ہن؟ انڈے کوئی نہیں، اوہناں دے پر پُر پئے نیں۔ اچھا، اتھے بہندے ہوسے؟ آہو۔ تے ایہہ ویکھ، تے گفٹ ملیا۔ لکڑ؟ آہو۔ چا لاؤ۔ لے۔ ایڈی وڈی؟ ہاں، کلا کسے دی مجھ دا۔ تے لڑ لڑ کے پتر ہر چیزاں آئیاں ہوئیاں تے اوہ نال بریتی تے جیہڑا ہے نا۔ ٹھہک گیا۔ بہہ گئی۔ تے ایتھوں ہن پار لنگھنا ہووے تے بیڑی۔ دو باہیں بندیاں نیں تے بندہ پار لنگھ جاندا۔ او یار، بنا اودے چل۔ کدے؟ اودے۔ ایہہ تھلے بریتی مینوں دسدی پئی۔ اس توں اگے بریتی کائی نہیں آ۔ ایدے پانی ڈونگھا ایدے آ۔ آہ ویکھ، اگاں اگاں پانی ڈونگھا۔ اودے نہیں جانا۔ اچھا۔ ہیں؟ ایتھوں پچھے ہٹیا۔ ایہہ کلا دھو کے ایدھر سٹ دے۔ پانی ٹھنڈا ہے۔ اچھا۔ لیکن ڈونگھا کوئی نہیں۔ ایہہ ویکھ۔ تے ایدھر جا کھاں۔ اوہ تھلے نا نظر آ رہے سن نا، ایہہ پانی جیہڑے نا ملاں تے فیکٹریاں دے پچھے گندا۔ نے تاں کر کے پانی جیہڑا نا نیلا نیلا کالا کالا نظر آ رہیا۔ نہیں تے پانی دے وچ اج کل تاں تھلے تک پتہ لگدا بھئی شیشے وانگ پانی ہوندا تے تھلوں ریت وی دسدی آہی۔ لے یار، کی کر سٹیا ای؟ او اللہ معاف کرے یار، ویکھ لو، اوہنوں میں کلا ہا تے اوہنوں میں ایتھوں سٹیا ہے۔ او یار، اوہ کی بن؟ اک، دو، تن، چار، پنج، چھ حصے ہو گئے نیں اوہدے کلے دے، تے سٹیا وی ریت تے۔ اصل نا پتر، ایہہ کلا جیہڑا نا، اس بھج بھج کے سنہا ہو گیا۔ بھج بھج کے گلا ہویا ہویا۔ کیمرہ تے سدھا پھڑ۔ ویرو، ٹوٹے جیہڑے نا چھ ہو گئے نیں کلے دے۔ محمد ایان نوں بڑی خوشی ہوئی بھئی دریا راوی وچ گفٹ ملیا۔ تے اوتھوں کھلو کے میں ایتھے سٹیا ہے۔ میں آکھیا بھئی چلو اگے تھوڑی جی ہولی دا لا کے ویکھ لینے آں بھئی پانی کنا کو ڈونگھا ہے، کنا کو نہیں ہے۔ ایہہ کلا پھٹن نال جیہڑا اگے نہ یار جاوو۔ اصل ہے وچ بو آندی پئی پانی دی نا، اوہ جے ساری گندا پانی۔ ایتھے ٹاپ کھا، ایتھے پار۔ ایتھے پار تے نہیں، چھوٹا جیہا وے۔ گوڈے کو جیڈا ہے۔ اچھا۔ ہاں، کوئی نہیں۔ تے ویرو، تسی دیکھ رہے نے، تھوڑا جیہا کیمرہ زوم کر کے اگے، اوہ مگ ہی مگ بیٹھے نے۔ جدوں اسی ایدھر پچھلے پاسوں آئے ہاں، مما دی آں تے میں، اودوں اس کنارے تے بیٹھے ہاں تے اس بریتی تے وی بیٹھے رہے نے تے آپ دا شکار کھیڈدے نے، مچھی دی پونگ کھاندے نے تے ایہہ انہاں دیاں مٹھیاں ہی ہوئیاں۔ تے ہن اوہ ڈردے نے بھئی شکاری آ گئے سانوں پھدن والے، اگے اگے چلے گئے نے۔ اوہ اگے بریتی تے بیٹھے نے۔ تے اس توں اگے تھوڑا جیہا جا کے میں تہانوں وکھانا، ایان آویں بھئی، دریا راوی جیہڑا ہے نا۔ یار، کلے نوں تاں کی کر سٹیا؟ یار، میرے ہن کو واسطہ، ہن چھوڑ اوہنوں پیارا۔ یار، اوہ گفٹ تاں بڑا لے چلی گیا، تو اچھا سارا کچھ۔ او بوتا ہو گیا نا اصلی۔ ہاں، ہاں۔ ٹھیک آ۔ ہن میں جتی پا نہ لواں؟ ذمہ داری۔ جتی میں پا لواں۔ پا لا۔ اوتھوں پانی تے وڑنا کوئی نہیں۔ پا لا، پا لا، پا لا، پا لا۔ او یار، وے کی ہویا جندا شو شو ہوئی جاندی۔ ہیں ابو؟ ہاں، میں ہولی سسٹم نال۔ لے کھاں۔ یار تو ڈرا سٹیا۔ میں آکھیا بھئی چلو لیکا ہی لا دئیے جی۔ تے مڑ کدے آئے تکساں بھئی اسی ایتھے او لیکا لایا۔ ایہہ لیکا تے لڑھ جانا یا پانی آنا۔ ایتھوں نا۔ ہاں۔ آ کوئی بنائی اگے؟ ہاں۔ ہاں۔ کیوں؟ ایتھے ہو کے مما نے آنا۔ ایتھے ہو کے کھڑاواں؟ آہو، ایتھے ہی کھڑا ہو۔ ہاں۔ کی ہے؟ ایہہ کی کر رہیا؟ ہاں؟ ایہہ کی کر رہیا؟ میں دوستو، ایہہ تسی دیکھ رہے نے، ایدے کر کے لاواں۔ اور لے آویں تھوڑے جیہے اگے۔ دوستو، ایہہ دیکھو تسی نا دریا راوی دا پانی۔ ایتھوں تقریباً گھنے توں گھنا، ودھ توں ودھ 15 فٹ جیہڑا ہے نا وایا ہے دریا راوی دے پرلے کنارے دا تے ارلے پاسے دا۔ جیہڑے پاسے میں کھڑا ہاں، ایتھے دریا راوی دا دوسرا کنارہ ہے تے 15 فٹ پرلا کنارہ ہے۔ ایہہ اللہ دی ذات پاک دے قدرت دے رنگ نرالے نے۔ ایہناں نوں کوئی ماپ نہیں سکدا، کوئی ایہناں دے بارے سائنسدان تحقیقات نہیں کر سکدا۔ انوکھے رنگ نے رب دی ذات پاک دے۔ حضرت خاص خضر دریا جیہڑا ہے نا، زندہ پیر ہوندا ہے، جتھے چاہوے، جدوں چاہوے، اتنا پانی دے وچ ایہہ وہہ سکدا ہے۔ ہن پانی جس موجودہ صورتحال چ بہہ رہیا ہے نا، تقریباً ساڈی جیہڑی ضلع ساہیوال دی وڈی نہر ہے، اس توں وی تھوڑا وہہ رہیا۔ ساڈے جیہڑے پنڈ دی نہر ہے، ساڈے پنڈ دے کولوں نہر گزردی ہے، اوہدے جتنا پانی ایتھے وہندا پیا ہے۔ 15 فٹ چوڑائی دے وچ پرلا کنارہ تے ارلا کنارے دا وایا ہے تے تھلے ودھ توں ودھ 10 توں 12 فٹ گہرائی وی ہوسی۔ ایہو پانی 31 اگست 2025 دے وچ 15 کلومیٹر ایتھوں دور دور تک پھیلیا ہے۔ ساڈے پنڈ دے اوانڈ گوانڈ والے پنڈاں نوں وی زیر آب کیتا اس سو۔ 15 کلومیٹر۔ اور دریائے راوی دے جیہڑے ایریے دے وچ فصلاں ہن، گھر ہن، اوہ بہہ گئے، لڑھ گئے، فصلاں تباہ ہو گئیاں، سوائے کماد دی فصل۔ کماد دی فصل بچی ہے، باقی مونجی، مکئی، پٹھے، باڑے سب گل گئے، لڑھ گئے۔ لوکاں دے بڑے نقصان ہوئے نے، کسان بھراواں دے۔ تے موجودہ صورتحال اج تہانوں دکھا رہیا دسمبر دے مہینے دے آخری دناں دی۔ 15 فٹ پانی ایتھوں وہندا پیا ہے تے پانی دا رنگ تسی دیکھ رہے نے، نیلا نیلا نظر آ رہیا ہے۔ او مگر مچھی بندی۔ مچھی بندی؟ ہوسی مچھی، مڑ گندا پانی جو ہے۔ نہیں تاں پانی تاں چھوٹا ہوندا تاں ڈنگلا لایا یا کھڑی گیا، پر ایتھے پانی اوہ اس حساب دا نہیں ہے۔ تے نہیں تاں لوک پھڑے نا مچھی، گندا پانی، مچھی ساری مر گئی ہونی۔ اچھا۔ آہو۔ تے ویرو، اسی اج تہانوں موجودہ صورتحال وکھائی اے دسمبر دے مہینے دی۔ آ ویکھ۔ ایہہ کی شے ہے؟ پرندہ کتنا چہچہا رہیا ہے۔ ایہہ دریائی پرندے نے پتر، ایہہ قدرت دے رنگ ہے۔ اچھا۔ دیکھ لے کتنی پیاری آواز وچ بولیا ہے اوہنے اپنے سدے۔ ہاں۔ تاں وی زوم کر۔ جیویں چوچا چیکدا اے۔ ہاں، سیٹی ماردا۔ آ وے، اڈ گیا۔ قدرت دے رنگ اس تے کتنے آن، ویکھ لا، رنگ برنگا کالا۔ آ جا بیٹھے۔ کالا تے چٹا ڈبا، قدرت دے رنگ آن۔ میں ہن جتی پا لواں تے موجودہ صورتحال تہانوں دکھائیے پانی دی، دریا راوی دی۔ آہ دیکھو۔ ایہہ لئی اے؟ ایہہ لئی دا بوٹا۔ اچھا۔ ایہہ دیکھاں۔ آئی لاویں، کیمرہ لاویں۔ ایہہ ویکھ۔ اتنی کو ریت اس تے وی چڑھی پئی۔ لئی دا بوٹا اے تے ویکھو خبر کتھوں لڑھ لڑھ کے آیا۔ واہ۔ لو جی۔ ویکھ، کنی لکڑ نکلی تھلے۔ تے آپاں کرن کی آیا؟ سیر۔ لکڑی لویں۔ سیر دی سیر وی۔ لکڑی وی۔ لکڑی وی۔ آپاں ہن پچھاں چلیے کھوتی ریڑھی الے۔ ہاں جی، ٹور۔ تے ایہہ بریت تسی دیکھ رہے نیں میرے ویرو، میرے دوستو، ایہہ پانی ہن کچھ 2-3 دن ہو گئے نیں، پانی پچھاں ہٹیا۔ ہاں، تاں ایہہ سیم کھلی۔ ہیں؟ آہ سیم کھلی آ۔ آہ ویکھ، ایتھے تے پیر لایا تے او ویکھ ہیٹھاں۔ ایویں منڈ وچ پانی نکل آوے گا۔ ہاں۔ آہ ویکھ تاں سہی۔ لے۔ پانی نکلیا کوئی نہیں۔ ہاں، عجیب گل اے۔ ہاں۔ واقعی پانی نتر آئے۔ پانی صاف ہوندا اے۔ آ جا یار، دیکھ نہ لے جائے۔ ایہہ پانی صاف ہوندا، بندہ پی لوے تے کچھ نہیں ہوندا۔ خاص خضر دا پانی۔ ہیں؟ خاص خضر دا پانی۔ او اپنی کھوتی کتھے کھڑی؟ تے دوستو، اسی ہن دریا راوی توں پچھاں چلنے آں۔ اسی جتھے ساڈی کھوتی ریڑھی کھڑی اے تے نال اسی تہانوں دسنے آں بھئی اسی اوتھے کی کرن آئے۔ ایہہ جی ریت دے تسی دیکھ رہے نیں کس طرح ڈیزائن پانی بنا کے چھوڑ جاندا اے۔ ایتھے ہن ایہہ کھائی بنی کھڑی اے، اوہ دن پانی دے ہتھ پیر کوئی نہیں ہوندے۔ ہن پچھوں بریتی اے، چٹی چٹی تہانوں نظر آ رہی، اگوں یکدم کھڈا آ جاندا اے، ٹوبا آ جاندا اے۔ جے اگر پانی دے وچ بندہ چلدا ہوندا ہووے بچیاں نوں لے کے تے کھالی دے وچ بندہ جا پوے۔ اس کر کے آہندے نیں پانی دے ہتھ پیر کوئی نہیں۔ اس پاسے ایہہ دو ٹوبے بنے کھڑے نیں محمد جان۔ ویکھ لو ہن پرلے پاسے بریتی کیویں اے، چٹی چٹی نظر آ رہی۔ ہاں بھئی، اودوں ہوندا بھئی، ایہہ گوڈے گوڈے جیہڑا پانی۔ ہاں، تے چھوٹا ہوندا۔ ہاں، تے پانی تے راہ دسدا کوئی نہیں۔ وچ لمنا نا بریتی دے۔ ہاں۔ بریتی توں تھلے۔ تھلے بندہ لائے، ہیٹھاں لایا جاندا۔ تے آہ او نالا جتھے، آہ نالا او اے جتھے آہ فیضان آہندا بھئی ابو پچھاں چلیے، او سارا پوریا پیا۔ ریت ہی ریت تہانوں نظر آ رہی۔ چیک کر۔ ایتھوں اسی مچھی پھڑدے رہے آں، جدوں پانی تھوڑا ہو جاندا، اودوں اسی ایتھوں مچھی پھڑدے آسے۔ آ جا یار، چھوڑ دے اینوں اتھے ہی۔ لکڑی نوں چھوڑ دے، اگاں اوتھوں پٹ لیساں۔ نہیں کی اے؟ ہر طرف تہانوں ریگستان ہی نظر آ رہے نیں۔ ایتھے کوئی فصل نہیں، کوئی واہی کوئی نہیں، کوئی آبادی کائی نہیں، کوئی گھر کوئی نہیں۔ ایہہ دریائے راوی دا پیٹ تقریباً 2 کلومیٹر دے، ہاں۔ اٹھ جاسیں یار، نالے اگوں گلی جگہ ویکھ کے۔ ہاں جی۔ ایہہ ویکھ، چیزاں آئیاں پیاں، سامان آیا پیا۔ یار، وچ ہی تے کی جمیا؟ ایہہ پہلی ٹھیک اے۔ ایہہ لئی چل یار، ٹٹی کائی نہیں تھا۔ گفٹ ملیا، بڑا گفٹ ملیا یار، گلابی رنگ دا۔ واہ، ایہہ صابن دانی؟ ہاں، تے روپے 50 دی آندی، 50 روپے تے بچیا نا۔ آ جا لئی، اپنے کول آئی کائی نہیں۔ اللہ دیوے تاں ہی دے۔ ہاں، آہ وی کسے پرفیوم دا پیا ای کاک۔ چھوڑے نہ چاویں۔ آہ چیک کر کاپی۔ ایہہ تاں ہن کسے سٹی اے۔ آہ مچھیاں پھدن والے یا پھیری پھوری والے۔ آہ موٹر سائیکل دے ٹائر ویکھ کنے لگے ہوئے نیں۔ پھیری والے لوک آندے نیں، مچھیاں پھدے نیں جال پا کے۔ ایان نوں اک گفٹ ملیا اے گلابی رنگ دا دریا راوی چوں، تے ہن ہور لبھدا وندا۔ اورے آ یار، لئی پٹیے۔ آندا پیاں۔ لو جی دوستو، اسی دریا راوی دے جتھے پانی وہندا پیا اے، اوتھوں چلدے چلدے آ پہنچے آں اک جھمرا جیہڑا اے نا لئی دا۔ لئی کھڑی اے چھوٹی چھوٹی، بالکل دریا راوی دے سیلابی ریلے توں بعد ایتھے جمی اے۔ دوروں ویکھ تے آیا بھئی ایہدے وچ لکڑ واہوا ہوسی، لیکن سارا بوگ اے۔ ایہہ تسی دیکھ رہے نیں، بوگ دا وزن ہوندا اے، لکڑ کائی نہیں اے۔ تے اگے چلدے آں جتھے ساڈی کھوتی کھڑی اے۔ کھوتی تے کچھ تھوڑیاں جیہاں لکڑاں پچھوں اساں پٹیاں ہن، اوہ لدیاں ہوئیاں نیں۔ ہولی نال پٹائی کرنے آں، کیونکہ ریتلا علاقہ ہے، ریتلی زمین ہوندی ہے تے ایتھے وڈے ہتھیار نال، کہی نال یا کہاڑے نال یا کہاڑی نال لئی نہیں پٹیندی۔ ایتھوں اس جھمرے چ ویہنے آں، کھوتی دے کول اک جھمرا ہے، دیکھنے آں بھئی ایتھے کوئی لکڑ واہوا لمبی موٹی ہے تاں کچھ تھوڑی جیہی پٹ لینے آں۔ دریا راوی توں اسی تقریباً 1 کلومیٹر اگے آ گئے آں، جتھے پانی وہندا پیا۔ کھوتی تے باقی دا سامان اسی ایتھے چھڈ گیا سی، اوویں دی اوویں کھوتی کھلی اے، کہی وی اتے پئی اے۔ ایہہ تھوڑیاں جیہاں لکڑاں اساں اتھوں پچھوں پٹیاں، اتے ٹھیک آ لاوا۔ ایہہ دیکھو، لیکن صرف دوستاں دی خاطر بھئی جیہڑیاں غلط خبراں سن رہے نیں ٹک ٹاک تے، یوٹیوب تے، بھئی پانی دریائے راوی چ فیر آ گیا ہے، انڈیا بھارت والیاں نے فیر چھوڑ دتا ہے۔ پانی صرف چل رہیا ہے ملاں دا، فیکٹریاں دا۔ کالا نیل پانی تسی دیکھیا وی ہے، تہانوں دکھایا وی ہے، وچ وڑیا وی ہاں، لیکن اوہ پانی نہیں جیہڑا سیلاب دا یا خوفدار یا نقصان دا پانی خوف زدہ آندا ہے گرمیاں دے وچ، جون دے مہینے تے اگست دے مہینے۔ ایتھے ایہہ لاوا تہانوں دکھا رہیا، ایہہ وی بالکل بوکر رنگی چھوٹی چھوٹی لکڑ ہے، موٹی لکڑ ایہدے چ کوئی نہیں۔ تے محمد ایان جیہڑا ہے نا، چیزاں تلاش کردا ہوندا دریائے راوی چوں۔ ہاں، چلو لئی آ، لکڑ لبھی تاں۔ دوستو، دریا راوی دے وچ جدوں پیٹ چ آنے آں نا، اک عجیب منظر سانوں دکھدا ہے، اک عجیب دنیا اسی محسوس کرنے آں۔ سنج بیابان، نہ کوئی ایتھے آواز، نہ کوئی ایتھے شور، نہ کوئی ایتھے لڑائی، نہ جھگڑا، نہ کوئی گل، نہ بات۔ ایہہ کسے کلی بدھی ہے۔ تے محمد ایان، آ جا چلیے یار، پچھاں اوتھے چل کوئی تھوڑی جیہی پٹیے۔ اینی کو ہور پٹ لئیے جنی کو ریڑھی تے لدی کھڑی ہے۔ یقین کر جاؤ ویرو، دریا راوی جدوں وی ویندا ہے، ہٹ جویندا، تھک جویندا، تھکاوٹ بڑی ہو جاندی۔ کم تھوڑا وی کریے نا، سفر کریے نا، تاں وی تھکاوٹ چڑھ جاندی۔ ایہہ کی لئی نا؟ لے بھئی محمد ایان، بڑے سامان ملے نیں، آہو سٹ دتا ای۔ لئی آ کورا۔ نہیں، ایہہ تاں چھوڑ نا، جتا تینوں لبھا ہے فوجیاں دا۔ تے آہ پچھے کی ساٹیا؟ نہیں، اوہ لایا کھاں۔ نہیں، اگے دی کتھے پئی؟ توں چک لیندی پچھے۔ ہاں، بوٹ چنگا ہے۔ ایندا دوآ ہی لبھ، ایندا دوآ جیہڑا بوٹ ہے کھبے پیر دا۔ اوہ خبر کتھے لڑھ کے گیا، اک چیز کتھے ہوندی، دوئی کتھے گئی، پانی سیلابی ریلے نال بوٹ لڑھ کے آیا تے دوویں لبھی۔ تے اوہ اگے ایہہ چلنے آں، اوتھوں چل کے لئی پٹنے آں۔ اوتھے چون واہوا وڈی وڈی کھڑی آئی تے ایہہ کی لایا؟ ناریل پینا ہے۔ ہاں، ناریل، واہ جی واہ، لکڑ دے ناریل؟ ہاں۔ واہ، ایہہ لکڑ دا ناریل نہیں ہے، ایہہ کدو ہے۔ نہیں یار، ابو۔ کدو ہے مائی۔ میں نہیں پتا۔ کدو ہے۔ نہیں، کدو ہے۔ کدو سکا ہویا ہے۔ نہیں سکا ہے یار، میں ناریل اصلی ہے۔ نہیں یار، ناریل۔ ایہہ لڑھ کے آیا۔ نہیں، آؤ قالین چا کے ادھر رکھ۔ ویکھ، بچیاں دا کم جیہڑا نا، بچیاں والا ہی ہوندا ہے۔ ہاں، چلو اوتھے کھیڈدا رہویں بچیاں دے نال، کھلونے آپدے رکھ لا۔ کافی سارے کھلونے لائندے سو، نال قالین لائندی سو۔ آہ قالین ہی اگے رکھ لا تے پا لے۔ آ پا لے قالین اوتھے ریڑھی تے، کپڑے نہیں خراب ہوندے۔ تھلے پا لا۔ لے وے، محمد ایان نوں بڑے گفٹ مل گئے نیں دریا راوی چوں۔ تے اسی ہن چلنے آں واپس، اوتھوں چل کے کوئی تھوڑیاں جیہاں لکڑاں پٹنے آں، کیوں جو کچن دے بالن واسطے ساڈے کول لکڑی نہیں ہے۔ میں کہیا لکڑ اے، فوم آ۔ نہ۔ چل۔ ایتھوں اورلے پاسوں تھوڑی تھوڑی واہوا وڈی ساری اے، ایتھوں تھبی کو پٹ لئیے۔ تے فیر واپس چلنے آں، اوتھوں چل کے پٹنے آں۔ آہو۔ ابو جی یار، تاں جیہڑیاں میں لے آندیاں نا، تاں شیاں وکھا لیاں۔ ہاں۔ جیہڑیاں میرے کول ہن اوہ۔ نہیں، گفٹ ہور وی نہیں؟ ہور؟ کتے؟ ہائے۔ واہ، صابن دانی؟ صابن دانی۔ بڑی خوبصورت ہے یار۔ ہور اک شے وکھاواں۔ ہور کی شے؟ واہ، فین لبھا۔ واہ جی واہ۔ کوئی بھجاسیں نا۔ ہاں۔ ایہہ آپے گھومدا اے۔ ہاں، واہ۔ ایہہ اوتھے لا دیویں اوہ چھوٹی بیٹری تے۔ کیہڑی؟ اوہ سلاں والی تے۔ اچھا۔ آہو۔ گھومن لگ۔ گھومسی بڑا۔ موٹر تے لاواں۔ آہو۔ لے بھئی محمد ایان نوں بڑے گفٹ مل گئے نیں۔ تے ہولی چا یار، اوتھے تھوڑی جیہی پٹ لئیے۔ آ جا۔ محمد ایان سجی چک چک کے تھبیاں بنا کے، تھبیاں سجیاں جیہڑیاں نا کھوتی تے لدی آندا، ایہہ ٹھیک کردا پیا میں۔ تے آ ہن جیہڑی میں پٹی اے، ایہہ چا کے تھبی بنا کے پٹ لواں؟ جیویں توں آکھ۔ پٹ لو۔ ہاں؟ پٹ لو۔ چلو، ایہہ لے میں پٹ لئی۔ میں نال نال پٹ لواں۔ تھوڑا پتہ ہے کہ ہاں، میں تھبیاں بنا کے چا کھوتی پٹ لواں۔ چلو صحیح۔ ٹھیک ہے۔ جیویں دل۔ پٹن تے منٹ لگدا۔ ہاں۔ آ جیہڑی وڈیری وڈیری نال نال، اوہ پٹ لئی اے۔ دیکھ لکڑ چون اے، چبوک تھوڑا اے۔ ہن پاس جو کیتا اے، کچھ نہ کچھ تے کر کے چلیے۔ ہیں؟ اسی ویرو، فیصل آباد دے ایریے دے وچوں، ایہہ زمین ضلع فیصل آباد دی ایتھے پیندی اے، جتھوں میں لکڑاں پٹ رہیا ہاں لابے دیاں۔ ساڈے ضلع ساہیوال دی حد جیہڑی نا، پچھے اسی چھوڑ آئے آں۔ اک بھینی آندی اے، اتھے بیٹھے نیں ملک تے رانے، جوئیے تے وٹو رل کے بیٹھے نیں۔ اوہناں دی بھینی توں اگے ضلع فیصل آباد دی حدود شروع ہو جاندی۔ ایہہ ضلع فیصل آباد، تحصیل تاندلیانوالہ، موضع عالم شاہ، اوتھوں میں لئی پٹ رہیا۔ دریائے راوی دا جیہڑا منظر تہانوں دکھایا اے، اوہ وی ضلع فیصل آباد دے۔ اس ٹائم دریائے راوی ساڈا ساہیوال دی حدود وچ کتھوں وی نہیں وہندا پیا، سارا ہی ضلع فیصل آباد دی حدود وچ وہندا پیا اے۔ جتھے پچھلے سال وہندا رہیا پانی، اوتھوں جگہ چھڈ کے تے ہن سیلابی ریلے دے پانی آون نال پچھاں ہٹ گیا، دوسرے کنارے ہو گیا۔ ضلع فیصل آباد والے کنارے نال نا، اوتھے وہندا پیا، اوتھے ہن وہندا پیا۔ ایان؟ ہاں جی۔ آہ کی؟ اللہ، کی شے؟ آہ نہیں پتا۔ کسے چیز دا جین اے۔ ہیں؟ یا جتیاں دا کوئی اے اوہ، کی سددے نیں اوہنوں؟ فریم۔ سچا۔ ایہہ بوا ویکھ۔ اے لے۔ چھوڑ یار۔ جی، لئی پٹ کے کھوتی تے لد دتی اے تے اس توں بعد ایتھے میرے ویر جیہڑے ہن ساڈے پنڈ دے گوانڈ والے پنڈ چ رہندے نیں تے ٹھنڈے پانی دے وچ مچھی بڑی پھدے پئے نیں تے اللہ ذات پاک ایہناں نوں جیہڑا نا بوریاں بھر کے مچھی دیوے۔ تے تھوڑی جیہی پٹی لائی ایہنے، تھوڑا جیہا پانی کھڑا اے جیہڑا نا سیلابی ریلے دا، 31 اگست نوں سیلابی ریلا آیا دریائے راوی وچ، ایتھے تھوڑا جیہا پانی کھڑا اے، تسی دیکھ رہے نیں۔ تے ایہہ ویر میرے جیہڑا نا ٹھنڈے پانی دے وچ ٹھرے کھڑے ہن، کمبدے پئے ہن، ٹھنڈی ہوا وی چلی کھڑی تے اللہ دا شکر اے دھپ نکلی ہوئی اج۔ ہاں۔ بس کر یار، توں اوراں۔ ہاں، ادھر پجا۔ تے ویر میرے جیہڑا نا ہن لر پجاؤ ہن، اللہ کرے ایہناں نوں مچھی آ جاوے۔ تہانوں اسی وکھانے آں بھئی کس طرح ساڈے ویر ٹھنڈے پانی دے وچ مچھی پھدے نیں۔ نہ کر، کھڑو کے نہ کر ایان۔ دوسرے پاسوں ویر میرا رسا لے کے آ رہیا اے، ٹھنڈے پانی دے وچ ٹپدا پیا۔ تے پرلے پاسے نال تسی کاک ویکھ رہے نیں، چھوٹی جیہی پٹی لائی ہوئی نیں بھئی اس توں اگاں مچھی نس نہ جاوے۔ تے دریائے راوی دے ٹھنڈے پانی دے وچ اج تہانوں اسی دکھا رہیا ہاں مچھی کس طرح پکڑیندی ہے چھوٹی جیہی لر دے نال۔ کیوں ماما دیاں؟ آپاں ہی ڈھنگلا لئی جانا آپ دا، ایتھے پھیر لئیے آ۔ صبح سے ہی پانی وی تے ٹھنڈا ہے۔ اوندے توں پچھ جیہڑا ٹپدا پیا ٹھڈے پانی چ، لتاں سہی گئیاں اسے۔ لتاں دا خون تے جم گیا اسی۔ مچھی ہن پانی دے وچوں لر جیہڑی نا اوہ کڈھن لگے نیں۔ چھوٹی جیہی لر چھکی ویندے نیں۔ اللہ کرے مچھی ایہناں نوں آ جاوے ویراں نوں۔ بڑی محنت۔ تے پانی چ باہر تے رکھی آ۔ مچھی دی لگدی وی ویکھیں۔ ہاں، اتلا سرا باہر تھوڑا پانی چ رکھ۔ پکی ہلی تک آئی۔ کوئی نہیں لگی۔ پانی ٹھڈا ٹھار ہے۔ نہیں چڑھی۔ ہاں، مچھی کائیں چڑھی۔ نہیں لاگی۔ ہاں، اوتھے ہے جی۔ لے جی۔ ہاں، وکھا بھائی، وکھا۔ لے بھائی، ویر میرے نوں ملی مچھی آ گئی، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نصیب کرے، پا دے توڑے۔ لے، کیا بات۔ اللہ ہور وی دے۔ اچھا۔ ویکھو نا، جاچ اے ایہناں نوں، مچھی پھدے رہندے نیں کہ کیہڑی جگہ توں جال پا کے کیہڑی جگہ تے جال پجانا ہے۔ جال پجا کے پانی دے وچ ہتھ مار، توں نہیں ہتھ ماردا؟ اوہ جی ہلے لگی نہیں۔ اچھا۔ لگ گئی، اس سردی لے جاندی۔ ہاں، ایہہ گل تے ہے۔ ہاں؟ ہے؟ ہے۔ اتھے اک چھوٹی جیہی آندی تاں ہی اگے۔ ایڈی مچھی نہیں چڑھی۔ نہیں تے ایہہ باہر کڈھ لیا، اوہ وچ نہیں آ جاندی؟ نہیں، نہیں، ایہہ دوئی ہے۔ اچھا۔ ایہدے مگروں پھڑنی پیندی۔ اوہ ہووے نا دوجی بوجھیاں والا۔ ہاں۔ اوہ اوندا ہور حساب ہوندا، مڑ اوہ جیہڑی وچ آ جاوے۔ ایہدے تھلے اوہ منکے چ کوئی نہیں ہے؟ منکے لگے ہوئے۔ اچھا۔ ہاں، منکے تاں ہے نہیں آ۔ منکے ہے نیں۔ ایہہ تاں پوری اوہ لر ہے۔ ہاں، جیہڑی اوہ دوجی ہوندی نا بوجھیاں والی۔ ہاں۔ اوندا ایہہ حساب ہوندا بھئی اوندے جیہڑی لگ گئی اوہ وچے ہی رہ جائے۔ صحیح، اوہ مڑ جیویں مرضی چھک باہر۔ جیویں مرضی چھک۔ میرے ویر دوبارہ لر لا رہے نیں پانی دے وچ۔ بھائی ہوری رسا لے کے پرلے پاسے جا رہے نیں تے اک ویر میرا جیہڑا نا پچھوں لر نوں کھلار رہیا ہکو جیہی کر کے۔ تے بابا جی وی نال رسا پھڑی کھڑے نیں۔ ہن اس پاسے لے جانی نیں، اس کنارے لے جا کے پجانا ہی نیں۔ ایدوں چھک تے اللہ کرے ہور اللہ دی ذات پاک ایہناں نوں مچھی دیوے۔ ایہہ سیلابی ریلے دے پانی توں بعد اساں ایتھوں کافی سارے لوکاں نے دوروں دوروں آ کے وی ایتھوں جال پا کے، لراں پا کے تے مچھی پھدی ہے۔ تے ایہہ پانی سکدیاں تائیں ایہہ اساں لگے ہی رہنا۔ کوئی نہ کوئی اکڑ دکڑ آوندا ہی رہندا ہے اس پانی چ تے مچھی ملدی رہندی ہے۔ جی بابا جی ہن اورلے پاسوں رسا لے کے جا رہے نیں دوسرے کنارے۔ اگے پرلے کنارے پجایا ہی نیں، ہن دوسرے کنارے، ہاں چل، دوسرے کنارے رسا لے کے تے نکلسن، اس پاسے لر نوں چھکسن۔ اسی چل ویہنے آں، تہانوں وکھانے آں بھئی اس پاسے کنی کو مچھی ایہناں نوں لگدی ہے۔ پانی ایتھے کافی سارا ڈونگھا ٹوبا جیہا ہے تے ایہدے وچ مچھی جیہڑی نا کافی ساری ویراں نوں لگ جاندی۔ چلا ہی گیا؟ چل میں وی آیا۔ لو جی، دریا راوی دے ایریے چوں اسی ہک کھمب تے اتاں آ گئے آں، کھوتی ریڑھی لے کے لئی۔ تے محمد ایان نوں ایتھوں گفٹ مل گئے نیں گنیاں دے۔ گواڈ نال کماد نوں ہتھ لگا کھڑا ہا۔ لوکی پاندے بنا رہے نیں۔ دریا راوی دے بالکل کنارے دے اُتے کماد آ، سیلابی ریلے نال سارا لمبیا ہویا۔ اٹ دے وچوں کڈھ کڈھ کے گنے تے چھلدے پئے نیں پاندے اپنے مال مویشی کان۔ تے محمد ایان نوں گنے مل گئے نیں۔ پولے؟ کھوتی اساں سڑک تے چھڈ دتی، محمد جان نوں پیاس لگی کھڑی آہی۔ پانی ایتھوں ٹیوب ویل جیہڑا نا سولر تے چلیا کھڑا۔ ایہہ تسی سولر پلیٹ دیکھ رہے نے، ٹیوب ویل the پانی ماشاءاللہ کافی سارا۔ تے زمیندار بھرا جیہڑے نے پانی لائی کھڑے نے کنکاں نوں تے آپدے مٹراں دی فصلاں نوں۔ تے ایہہ دریا راوی دے فصلاں تہانوں اسی دکھا رہے ہاں توڑ تائیں جیہڑا ہے۔ تے اگے اسی ہن کھوتی لے کے جا رہے ہاں اپنے واپسی گھر نوں۔ سڑک ہور تے آیا سی تے جا ہور تے رہے ہاں۔ لوکاں نے چھوٹے چھوٹے کیمپ لائے ہوئے نے اپنے ٹیوب ویل بوراں دے اُتے، کیوں جو رات نوں جیہڑا ہے نا سٹینڈ تے ایہناں کوئی نہیں کیتے ہوئے تے نہ ہی ایہناں نے محفوظ کیتے ہوئے نے لاک لوک وچ۔ بالکل سولر پلیٹاں جیہڑیاں نے اوپن پئیاں نے۔ کیوں محمد جان؟ ہاں جی۔ ویکھ جڑیاں ویکھ پئیاں ہیں۔ دو تے دو چار، دو چھ، دو اٹھ، دو 10۔ ایہہ ٹیوب ویل بند پئی تے پچھلا ٹیوب ویل جیہڑا نا چلیا ہویا۔ دریا راوی دے سڑک تے اسی ہن آ رہے ہاں واپسی۔ تے اگے تہانوں وکھا رہے ہاں شاندار فصلاں جیہڑیاں نا گوبھن توریے دیاں تے کنکاں۔ سیلابی ریلے توں بعد زمیناں جیہڑیاں نا بڑیاں طاقتاں نپ گئیاں نے۔ 24 پلیٹاں۔ ہاں، 24۔ بھینی جیہڑی نا آئی کھڑی اے، ملک صاحبان تے رانا صاحبان جوئیے تے وٹو ایتھے رہندے نے تے اسی کھمب تے چڑھن لگے ہاں تے اس سڑک تے اسی دریائے راوی لوں آئے ہاں تے دریائے راوی دا اج دا ولاگ تہاڈی خدمت وچ بھیجیا ہے۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔